من الشيطان الرجيم ألا لله الدين الخالص والذين اتخذوا من دونه أولياء ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان میں اس وقت تلاوت کیتا یہ مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 23واں پارہ سپارے دا رکوع 15واں سورت دا نام سورہ زمر سورت دا رکوع پہلا شخصیت انسان دی معاشرے اندر انہوں گہرائی نال دیکھیا جاندہ ہے اور خصوصاً جس حد تک انسان دی پہچان ہوئے او دا دائرہ کار ہوئے او دی شہرت جس حد تک ہوئے ایک شہر دی حد تک او دی پہچان ہوئے معروف ہوئے تسی ویندے ہو کہ ایک شہر دے اندر کچھ لوگ حالاں لکھاں لوگ وسدے نے لیکن کچھ لوگ نمایاں ہوندے نے سیاسی حوالے نال یا مذہبی حوالے نال یا رفاع عامہ دے حوالے نال یا معاشرے دے اندر لوگاں دی خدمت کرن دے حوالے نال شہر دے اندر 1 2 4 5 10 لوگ مشہور ہوندے نے فلاں بندہ جی سیاسی طور تے بڑا مضبوط ہے، فلاں مذہبی طور تے بڑا معروف ہے، فلاں رفاع عامہ دے کام بڑے کردہ ہے مشہور ہے، جنی او دی شہرت زیادہ ہوئے گی اونی او دے نقاد بھی زیادہ ہوں گے، او دے تے تنقید کرنے والے اتنے ہی زیادہ لوگ ہوں گے۔ بعض اوقات ایسا ہوتا ہے کہ بندہ کسی نو جاندا ہی نہیں، پہچاندا ہی نہیں، یہ پتہ ہی نہیں کون ہے، کتھے رہندا ہے، کی کردا ہے، تے تانوں پتہ لگے گا جی وہ تہاڈا سب تو بڑا مخالف ہے۔ یعنی جتنی شہرت زیادہ ہوئے
اتنے او دے نقاد بھی زیادہ ہوندے نے. پھر بعض اوقات ایسا ہوتا ہے کہ او تواڈے حسب نسب تک پہنچ جاندے نے. یہ دے خاندان فلاں بندے دا اے کردار ہے، فلاں بندے دا اے کردار ہے. اور میں قربان جاواں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ دی شخصیت، آپ دی حیثیت، میرے محبوب دی پہچان ایک شہر دی نہیں، ایک علاقے دی نہیں، ایک ملک دی نہیں، مصطفیٰ علیہ السلام دی ذات تے شخصیت تے ہستی او ذات گرامی ہے کہ جنہاں نو رب العالمین نے ایسا شرف عطا فرمایا کہ جنہاں نو اپنے بھی جاندے نے بیگانے بھی جاندے نے، یار جاندے نے اغیار جاندے نے، سجن جاندے نے دشمن جاندے نے. ہاں 1400 سال دا عرصہ گزر گیا، آج تک لوگ پہچاندے نے. بلکہ میں آنا حضور اجے دنیا تے آئے ہی نہیں سر تے آپ دی پہچان تے رب نے پہلے ہی کروا دیتی ہے. اور قیامت تک میرے آقا علیہ السلام آپ دے چرچے تے آپ دے تذکرے رہن گے. اس واسطے میں چاہنا آج دے عظیم الشان خطبہ جمعہ دے اندر آمنہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دا نسب مبارک، نبی علیہ السلام دا حسب تے نسب، آپ دا نسب مبارک میں تواڈی خدمت دے اندر پیش کرا کہ میرے مصطفیٰ دا نسب نامہ، نسب مبارک آپ دا کیسا ہے. سبحان اللہ. پیارے پیغمبر علیہ السلام نو ایسا رب نے عظیم نسب عطا فرمایا کہ میں آنا دنیا دے کسے لیڈر تے کسے حاکم نو اے اعزاز تے شرف میسر نہیں آیا. اس واسطے ہستی جو بڑی ہے تے لوگاں نے ہر زاویے نال دیکھنا، ہر رنگ ڈھنگ نال دیکھنا، ہر انداز نال ویکھنا کہ جدے آؤں تو پہلا اللہ نے دنیا تے جدے چرچے کر دیتے ہیں اور ایس انداز نال اللہ نے اپنے نبیوں دی ڈیوٹی لگائی ہے کہ جاؤ تے میرے محبوب پیغمبر علیہ السلام دا جا کے تعارف کرواؤ. قرآن نے بڑے پیارے احسن انداز نہ اعلان فرمایا. سیدنا حضرت عیسیٰ علیہ السلام آپ تشریف لے آئے اپنی قوم نال، آپ محو گفتگو نے قوم نو خطاب فرما رہا نے تے قرآن نے انہاں دے خطاب تے واسطت اپنے انداز تذکرہ فرمایا. اللہ ذوالجلال فرماندے نے وَإِذْ قَالَ عِیسیٰ ابْنُ مَرْیَمَ وَإِذْ قَالَ او ہستی جڑے دنیا تے آؤں تو پہلا جنہاں نو اللہ نے شہرت دیاں بلندیاں عطا فرمایا نے فرمایا وَإِذْ قَالَ عِیسیٰ ابْنُ مَرْیَمَ یا بنی اسرائیل انی رسول اللہ علیکم مصدقا لما بین یدی من التورات ومبشرا برسول یاتی من بعد اسمه احمد فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين. جناب عیسیٰ علیہ السلام تشریف لے آئے نے اپنی قوم نو واضح خطاب فرما رہے نے یا بنی اسرائیل اے میری قوم بنی اسرائیل میں تواڈے والا اللہ دا رسول بن کے آیا ہاں. اچھا ہن تسی اندازہ کرو ایڈے رب دے پیارے تے برگزیدہ نبی نے شان بڑا مقام بڑا اور او نبی نے کہ جنہاں نو اللہ نے زندہ آسمانہ تے اٹھا لے.
ایک تھوڑی شان تے نہیں نا دشمن کو بچان واسطے اور بھی رب العالمین کو ایسیاں چیزاں ایسے طریقے ہیں نے وہ تے دشمن نو ویسے ہی انیا کر دے وے تے او دے کول اختیار ہے. اور تسی ویندے ہو نا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ نو رب العالمین نے آرڈر فرمایا سونےو دشمن نے تواڈے گھر دا گھیرا پا لیا تے تسی ایتھوں نکل جاؤ حالات چنگے نہیں. یا اللہ باہر تے دشمن کھلوتے نے اور میں کوئی گل نہیں نکلو تسی انیا اسی کر دے وہ دے کل طاقت دے ہے نا. اللہ جل جلال نے عیسیٰ علیہ السلام نو اے بچا سکتے سن اور بھی کئی طریقے سن لیکن اونج نہیں. رب العالمین نے جناب عیسیٰ نو زندہ آسمانہ تے اٹھا لیا ہے. اچھا ہن اگلی گل ہے کہ حضرت عیسیٰ علیہ السلام دے متعلق پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا قرب قیامت آپ تشریف لے آؤں گے زمین تے قرب قیامت حضرت عیسیٰ علیہ السلام. اور قیامت دیا بڑیاں نشانیاں چو ایک نشانی اے وے کہ حضرت عیسیٰ علیہ السلام دا نزول ہوئے گا آپ تشریف لے آؤں گے. دمشق دی مسجد دے مینارہ تو آپ نیچے تشریف لے آؤ. دو فرشتیاں دے پراں تے حضرت عیسیٰ علیہ السلام اپنے ہاتھ رکھے ہون گے تے نیچے تشریف لے آن. حدیث پاک چاہتا ہے نبی علیہ السلام نے فرمایا عیسیٰ علیہ السلام دے والا چو داڑھی چو پانی دے قطرے ٹپک رہے ہون. اچھا جدو آن گے نا تے مسجد دے اندر مسجد نبوی دے اندر امام جماعت کروا رہے ہیں. حرم پاک دے اندر امام صاحب جماعت کروان دا ٹائم ہو گیا نماز دا وقت ہو گیا صفاں بن گئیاں نے امام صاحب مصلی دے قریب نے تے عیسیٰ علیہ السلام تشریف لے پتہ لگ گیا نشانی پوری ہو گئی حضرت عیسیٰ تشریف لے آئے تے امام صاحب حضرت عیسیٰ علیہ السلام نو فرمان گے حضرت اگے تشریف لے آؤ تے جماعت کرواؤ. تے عیسیٰ علیہ السلام فرمان گے میں نبی بن کے نہیں آیا میں آمنہ دے لال دا امتی ہن بن کے آیا ہن امامت میرا حق نہیں امامت اوہی کروائے گا جیڑا ایتھوں دا امام ہے. امامت دا حق میرا نہیں کیونکہ میں ہن ایز اے نبی نہیں آیا ایز اے امتی آیا. یعنی عیسیٰ علیہ السلام نو اللہ ذل جلال نے زندہ آسمان تے اٹھایا ہے تو اللہ ذل جلال دے ایڈے پیارے ایڈے برگزیدہ نبی تے رب العالمین دا پیغام اپنی قوم نو سنا رہے ہیں. اے میری قوم دے لوگوں سن لو انی رسول اللہ علیکم اپنی آمد دا مقصد بیان کر دینے بعد انی رسول اللہ علیکم میں تواڈے والا اللہ دا رسول بن کے آیا ہوں مصدقا لما بین یدی من التورات میں اپنے تو پہلا آن والیاں کتاباں دی تصدیق کرنے واسطے آیا ہوں تے میرے آن دا مقصد کی ہے وَمُبَشِّرًا بِرَسُولٍ تے میں توانو ایک ایسے رسول دی بشارت سنانا آیا خوشخبری دین واسطے آیا ہوا یاتی من بعدی اور رسول آئے گا تے میرے تو بعد اسمہ احمد او دا نام احمد ہوئے گا. یعنی پیارے عیسیٰ علیہ السلام اپنی آمد دا مقصد یہ بیان فرمایا کہ میں اس نبی دی توانو بشارت سنان واسطے آیا ہوں. میرے بھائی میرے برادر ہون عیسیٰ علیہ السلام دا زمانہ درمیان دی اندر سینکڑوں سال دا گیپ آیا تے پھر اللہ ذوالجلال والاکرام نے ساری کائنات
امام بنا کے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو مبعوث فرمایا۔ حضور علیہ السلام دی آمد تو پہلا اللہ ذوالجلال والاکرام نے درمیان دے اندر جیڑا عرصہ انبیاء علیہ السلام دا تعطل رہا اور حضور علیہ السلام تشریف لے آئے نے، حالات اس طرح دے پیدا ہو چکے نے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی آمد تو پہلا ماں بیٹی دا حیا ختم ہو چکا ہے۔ لوگ اپنی سکی ماں نال باپ دے مرن دے بعد نکاح کر لیا کر دے سر، اور حالات اس لحظ تک پہنچ چکے نے۔ حضرت ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمان دیا نے کہ کئی قسمہ سن نکاح دیا عرب دے اندر، کئی قسمہ سن نکاح دیا جدی وجہ تو مکے والے کچھ بدبخت اور تو انو پتہ ہے کچھ مخالف ہندے مخالف ہی نے لیکن اچھی سوچ دے مالک ہندے مخالف ہی نے لیکن کٹیا سوچ والے نہیں ہندے، اور کچھ لوگ مخالف ہندے نے انتہائی گندی تے کٹیا سوچ دے مالک ہندے نے۔ انسان تے الزام تراشیاں تے بہتان بازیاں کر دے نے کہ شرافت بھی کرنا نو ہاتھ لان تے مجبور ہو جاندی ہے۔ اللہ اللہ اسے واسطے مکے والے جو کئیاں بدبختہ آکھیا انہاں آکھیا اے جڑا محمد ہے صلی اللہ علیہ وسلم اے تے ہمیں جی میں خود رو پودے ہوندے نے انجی اگیا پتہ نہیں حسب نسب دے حوالے نال انہاں نے کچھ گلاں کیتیاں، کیوں کیتیاں؟ اصل گل اے سی کہ عرب دا رواج اے سی، طریقہ اے سی کہ ماں بہن دی تمیز کوئی نہیں، بہو بیٹی دی تمیز کوئی نہیں، اور طریقہ نکاح حضرت ماں جی عائشہ فرماندیاں نے کہ کئی نکاح دے طریقے سے ایک تے طریقہ اے سی جیڑا ساڈا مروجہ طریقہ ہے کہ کوئی کسے کولو او دی بیٹی دا رشتہ او دا سوال کردا ہے اپنے بیٹے واسطے، اپنے بھائی واسطے یا اپنے کسے قریبی عزیز رشتہ دار واسطے بیٹی دا انہاں کو سوال کر دے نے، وہ اچھے طریقے نال اپنا بیٹی دا رشتہ دے دیندے نے، نکاح ہو جاندا ہے۔ ایک نکاح دا طریقہ اے سی، ایک نکاح دا طریقہ اے سی کہ کوئی خاوند تسی اندازہ فرماؤ خدا دی قسمیں غیرت ہے ہی اسلام وچ، غیرت اسلام دے اندر ہے، اور ایسے ایسے گھنونے کردار کہ زبان تے الفاظ لے آنے مشکل ہو جاندے نے۔ خاوند اپنی بیوی نو کسے تیسرے مرد دے کول بھیجدا، او جا کے او دے نا برائی کرے اور او دے حمل جو جڑا بچہ پیدا ہوئے، کیوں ایسا کر دے کہ او کرانا بڑا شریف ہے یا او شجاع بڑے نے، دلیر بڑے نے، بہادر بڑے نے، لہذا او دے جو جڑا بچہ پیدا ہوئے گا وہ دلیر ہوئے گا، بہادر ہوئے گا۔ ایک نکاح دا طریقہ اے بے کہ کئی مرد ایک عورت دے قریب جاندے نے اور او دے بعد جڑا بچہ پیدا ہوندا ہے عورت جنوں چاہے بچہ او دے نام منسوب کر دے، کسی نو جرت نہیں سی ہوندی انکار کرن دی۔ میں قربان جاواں جو شرافت والا، پیار والا، محبت والا انداز تے طریقہ اسلام نے سانو دیتا کائنات وچ ایسا ہے ہی کوئی۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دی آمد تو پہلا اندازہ تے کرو لوگاں دی مذہبی حالت، مذہبی کیفیت کی ہے قرآن نے ایک موقع تے بیان فرمائی ہے، ذرا قرآن دے الفاظ تے توجہ کرے آجے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت و اعلان فرما دیو، مذہبی حالت کی ان لوگاں دی ہو چکی ہے۔ فرمایا وَجَعَلُوا لِلَّهِ مِمَّا زَرَعَ مِنَ الْحَرْثِ وَالْأَنْعَامِ نَصِيبًا فَقَالُوا هَذَا لِلَّهِ بِزَعْمِهِمْ وَهَذَا
لشرکائنا فما کان لشرکائہم فلا یصل الی اللہ وما کان للہ فہو یصل الی شرکائہم ساء ما یحکمون۔ مذہبی حالات انہاں دے ایسے ہو چکے نے کہ ایک بندہ زمیندار ہے، انہیں فصل بیجی ہے اور اس فصل دے اندر انہیں حصے بنا دیتے ہیں کہ اے حصہ مثال دے طور تے 100 ایکڑ ایک بندے نے گندم بیجی ہے، انہیں آخیا جی یہ دے چو 1 کلا او اللہ واسطے 1 کلا یہ دے چو او بتاں واسطے۔ اچھا جیڑا بتاں واسطے رکھے ہے اگر انہوں کو نقصان ہو جاندہ تے رب دے حصے چو کٹ کے بتاں دے کھاتے پا دیں۔ سوچ ویکھ لو کنی جیڑا حصہ بتاں دا اگر انہوں کو نقصان پہنچ دا سیلاب آ جاندہ ہے، اگ لگ جاندی ہے، فصل سڑ جاندی ہے، تے او حصہ جیڑا رب دے حصے دا کھاتا ہے او دے چو کٹ کے بتاں دے کھاتے پا دیں دے، تے جے رب دے حصے دا کٹیا حصہ جیڑا 2 کلے اگر انہوں کو نقصان پہنچ جاندہ تے انہاں کیا نا بتاں دے حصے چو کٹ کے رب دے کھاتے پانا مناسب جہالت دی انتہا، بدبختی دی انتہا ہے۔ ان حالات کے اندر کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تشریف لے آئے نے اور دنیا تے حضور دی نبوت دا ظہور ہو چکا ہے۔ اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ عیسیٰ علیہ السلام دنیا تو آپ تشریف لے جا چکے نے، زندہ اٹھائے جا چکے نے، ان بعد دا زمانہ آن والا پیارے مصطفیٰ علیہ السلام دا اور بعد صحابہ نے حضور علیہ السلام کو لو پوچھیا سوال کیتا اللہ دے پیارے نبی جی تسی کدوں تو اللہ دے علم وچ نبی ہو بلکہ خاتم النبیین ہو؟ تے آمنہ دے لال علیہ السلام فرماندے نے اج آدم علیہ السلام دی مٹی تیار رب نے فرمائی سی میں اللہ دے علم وچوں اودوں تو خاتم النبیین جدو آدم علیہ السلام دی مٹی اجے رب نے گوئی سی تیار فرمائی سی میں ادوں تو لے کے اللہ ذوالجلال دے علم اندر نبیاں بلکہ نبی نہیں بھی خاتم النبیین اور کدوں تو نبی نے بڑی مولانا ترجمانی کیتی ہے آندے نے کاف کن دیا منزلاں پہلی ایسن کاف کن دیا منزلاں پہلی ایسن تے جدو میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں دا رب نے لکھ دیتا ختم رسالتاں دا تے مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی آیا سارے جہان دا چند بن کے آیا سارے جہان دا چند
بن کے. کیوں؟ میرے مصطفیٰ دی آمد نال اللہ نے ہر پاسے توحید دیاں روشنیاں ہی روشنیاں پھیلا دیتیاں نے. میرے آقا دی آمد نال اندھیرے چھٹ گیا نے تے اللہ نے نبوت و رسالت دیاں روشنیاں کائنات تے پھیلا دیتیاں نے. اور ایتھے ہی بس نہیں، اللہ نے باقاعدہ قرآن دیاں آیتاں بنا کے میرے آقا علیہ السلام دی اس صفت کریمانہ دا تذکرہ فرمایا. اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا النبیو یا ایھا النبیو انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ. آگے کی آکھیا وَسِرَاجًا مُنِيرًا. سونیو اساں تانوں چمکدا ہویا چراغ بنا کے مبعوث فرمایا، اساں تانوں سراج منیر بنا کے بھیجے آئے. یعنی حضور علیہ السلام دی آمد نال کائنات دے اندر اللہ ذوالجلال نے توحید دیاں روشنیاں ہی روشنیاں فرما دیتیاں نے. کاف کن دیاں منزلاں پہلی ایسن جدو میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں دا. مٹی آدم دی جدو اجے گوئی ہوئی سی آیا سارے جہان دا چند بن کے آیا سارے جہان دا چند بن کے. دے وچ بائبل جس دی پیش گوئی ہوئی سی سمسام زمین نو پاگ لگ گیا. جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی. میرے آقا دی آمد نہ روشنیاں ہی روشنیاں. اور خطیب پاکستان اللہ تیری قبر تے رحمت دی برخہ نازل فرمائے انہاں اپنے انداز تے محبت دا اظہار فرمایا. مکے چن چڑھیا جگ لو ہوئی مکے چن چڑھیا جگ لو ہوئی تے سونا کفر دی رات مٹان آیا. راؤ پلیا جاندیا رایانو جڑے جہنم دے رائے پیس راؤ پلیا جاندیا رایانو. تے گلی باغ بہشت دکھان آیا غوطے خان بحرے ظلمات اندر غوطے خان بحرے ظلمات اندر ہاتھ پھاڑ سونا بنے لان آیا. تے سانو دیو مبارکہ آن لوگو سانو دیو مبارکہ آن لوگو. او ساڑے ستے نصیب جگان آیا. میرے آقا علیہ السلام توحید دا سنت دا رسالت دا روشن مینار بن کے تشریف لے آئے. اللہ اللہ غور کرے آج ذرا ہون آقا نے جدو اعلان نبوت فرمانا سی
اس تو پہلا حضور علیہ السلام دا نسب دیکھیے کہ آپ نو کتنا بڑا اعزاز. آپ دا خاندان نبوت تو بعد تے چلو منیا کہ فلاں بندہ جی سیاسی بندہ, او دی سیاست دی شہرت تو بعد او دے گھر والیاں دا لوگ احترام کرتے نے, اکرام کرتے نے, عزت دیندے نے. میرے مصطفیٰ دے دنیا تے آن تو پہلا بھی نا آپ دا جڑا خاندان سی مکے دے اندر بڑا باوقار سمجھیا جاندا سی. آپ دے پردادا سن ہاشم. ہاشم آج کل بھی کئی نام لوگ رکھتے نے. ہاشم, ہاشم دا اصل نام سی عمر, اور ہاشم دا مان ہے روٹیاں توڑ کے شوربے چ پیون والا. یہ کیوں آتے سن کہ ہاشم آن والے حاجیاں نو, اور جویں ساڈے علاقے دی کئی سوغاتاں ہوندیاں نے نا, کسی خاص مہمان نو حلوہ بنا کے پیش کرنا, یا خاص مہمان نو آیا کڑائی بنا کے پیش کرنا. عرب دے اندر شوربے روٹیاں پیوں کے سرید بنا کے مہمان نو پیش کرنا ہے اعلیٰ قسم دا دسترخوان سمجھا جاندہ سی. ہاشم دا معنی روٹیاں توڑ کے شوربے پیون والا, اور یہ شوربے پیون کے آن والے حاجیاں نو پیش کریا کردا سی. یعنی پہلے تو ہی میرے آقا علیہ السلام دے کرانے نو اللہ نے شرف عطا فرمایا. حاجیاں دے خدمت گزار, حاجیاں دے جناب خدمت کرنے والے. ہاشم مکیوں نکلے یسرب چلے گئے. مدینہ تے بعد بنے نا جدو حضور تشریف لے گئے. یسرب, ہاشم یسرب چلے گئے. یسرب جا کے انہوں نے ایک شادی کی تھی, کچھ دن ہوتے ٹھہرے, اور جس خاتون نال نکاح کیتا انہیں والدین نے یہ شرط لگائی کہ اسی اپنی بیٹی نو مکے نہیں بھیجنا. کہنے لگے کوئی عرض نہیں. نکاح کیتا, کچھ وقت ایتھے ٹھہرے, اللہ نے اولاد دی امید لگائی, مرضی رب دی. آپ تجارت واسطے شام دے علاقے چلے گئے تے اوتھے ہی فوت ہو گئے. بعد دے اندر ایک بیٹا پیدا ہویا ہاشم دا, جدا نام سی شیبہ. شیبہ چونکہ پیدائشی طور تے انہاں دے سر دے وال چٹے وال زیادہ سن, سفید زیادہ سن, تے اس واسطے انہاں دا نام ہی شیبہ رکھ دیتا گیا. شیبہ اچھا مکے دے اندر جناب ہاشم دے گھر والیاں نو اجے تک دی اطلاع نہیں کہ انہاں اوتھے نکاح, چکے واپس آن دا موقع ہی نہیں ملیا. 10-12 سال دی عمر ہو گئی شیبہ دی. شیبہ کون؟ پیارے پیغمبر دے دادا جان جنہاں نو عبد المطلب کہا جاندا ہے. شیبہ 10-12 سال دی عمر ہوئی تے مطلب جیڑا نبی علیہ السلام دا دادا ہی لگدا سی, یعنی دادے دا بھرا مطلب. انہاں نو پتہ لگا کہ یسرب دے اندر ساڈا ایک بچہ ایک گیا سفر کیتا, جا کے وہ دی والدہ نہ ملاقات کی تھی, تے کہنے لگے میں اپنے بچے نو بھتیجے نو واپس لے جانا چاہنا. ماں نے اجازت نہیں دیتی, کہنے لگی میرا دل نہیں لگنا. کہنے لگا بی بی ایدے نالوں وڈی خوش نصیبی کیڑی ہے, جا کے بیت اللہ وچ حاجیاں دی خدمت کرے گا. ماں نو گل چنگی لگی, پسند آئے. ماں نے رضامندی نال اس بچے شیبہ نو اپنے چاچے دے نال روانہ کر دیتا. ہن مکے جدو آئے نا تے شیبہ 10-12 سال دی عمر اپنے چاچے دے پیچھے سواری دے بیٹھے نے. مکے داخل ہوئے نا تے لوکاں نے ویکھیا ہے منڈا کون ہے؟ انہاں کہیا عبد المطلب. عبد دا معنی غلام, اے بچہ مطلب دا غلام ہے. حالا نام کی سی؟ نام کی سی؟ چیتا بھی رکھیا کرو, نام کی سی؟ نام سی شیبہ. پیچھے بیٹھے سر
تے لوکاں نے وے انہیں ہے منڈا کون ہے انہیں آکھیا عبد المطلب یعنی مطلب دا غلام اے منڈا تے بعد دے اندر نام لوکی بھولی گئے عبد المطلب ہی کہن لگ پیا اللہ اللہ اے کوئی عبد المطلب پہلا شعبہ اصل نام شعبہ بعد دے اندر عبد المطلب دے نام نالی مشہور ہو گیا معروف ہو گیا پھر اے کوئی عبد المطلب اللہ ذوالجلال نے ایک خواب دے اندر کچھ ذمہ داریاں تے ڈیوٹیاں لگائیاں زمزم دا کھو چکے بند ہو چکا سی او اسماعیل علیہ السلام دی اولاد جرہم قبیلے دے لوگ جیڑے سن انہاں جدو تو ہجرت کی تھی ایک کھو سارا بند کر کے چلے گیا جناب عبد المطلب نو خواب دے اندر نشاندہی کی تھی گئی فلاں جگہ تو خدائی کرو آپ نے خدائی کرنی شروع کی تھی مکے والے آکھیا عبد المطلب ایک ہی کہنے لگے بس جو میں کرن دیا نا مینوں کرن دیو انہاں آکھیا ہے میں کملا ہویا ہے کی یہ تھے ٹویا پٹی ہونا ہے جدوں کھودیا وچوں کچھ سونے دے ہرن نکلے چھوٹے چھوٹے سونے دے ہرن مکے والے ویکھا انہاں اچھا اب تو انہوں پتا ہے نا کئیاں لوگاں نو یہ عادت ہوندی ہے بیماری ہوندی ہے آپ کرنا کچھ نہیں تے جدوں کو ماڑا موٹا کام ٹر پاوے پھر وہ آندے نے تیری کی حیثیت ہے یہ سارا تے ساڈا کام ہے اسی مر گئے ساڈے وڈے مر گئے ساڈے وڈے کھپ گئے او کیتا اے کیتا ادوں نوں سارے کام ہی چیتا آ جاندے نے کہنے لگے عبد المطلب اسی بھی یہ دے وچ تیرے نال شریک ہوواں گے فرمان لگے سوال ہی پیدا نہیں ہوندا یہ تے ہو ہی نہیں سکدا خیر اس موقع تے سردار عبد المطلب نے ایک منت منی ہے اللہ جے مینوں 10 پتر عطا کرے گا جے مینوں 10 بیٹے عطا کرے گا تے میں وعدہ کرنا بیٹے میرے جوان ہو جان میرے باں بیلی بن جان میرے اوکھے سوکھے ویلے تے کام آن والے بن جان پتا دینا کاموں کی والے ہو پترانو ماپے اپنی باواں سمجھ دینے بیٹیانو لوگ اپنا سہارا سمجھ دینے کہ دشمن کو لو اوکھے سوکھے ویلے اولادا کام آؤندیاں نے دشمن کو لو مشکل ویلے پتر سہارا بن دینے پتر ماپیاں دے باں بیلی بن جاندے نے ماپے وچ بیٹھے ہون پتر چار چفیرے بیٹھے ہون ماپے فخر محسوس کر دینے میرے شیرار کے بیٹے مینوں کسے دی کی پرواہ ماپے دا سہارا اولاداں ہویا کر دیا نے عبد المطلب نے ایک منت منی ہے اللہ جے مینوں 10 بیٹے عطا کرے اے جوان ہون تے میں وعدہ کرنا وا انہاں جو ایک بچہ میں تیرے راہ وچ قربان کر چھڑاں گا رب دیا مرضیاں اللہ نے سردار صاحب نو 10 بیٹے عطا فرما دیتے نے تے سب تو چھوٹا بیٹا میرے آقا علیہ السلام دے والد گرامی جناب سردار عبداللہ نے اے سب تو چھوٹے نے آپ نے قرآن اندازی کی تھی رب نے میری منت پوری فرما دیتی ہے پتر مل گیا نے جوان بھی ہو گیا نے ہن میں اپنا وعدہ پورا کرنا میں ایک بیٹا اللہ دے راہ وچ قربان کرنا ذبح کرنا ہے ہن کیویں پتہ لگے کنوں ذبح کرنا آپ نے قرآن اندازی فرمائے نام جناب عبداللہ دا نکلیا پھر قرآن اندازی فرمائے پھر آپ دا نام نکلیا بار بار آپ دا نام ہی نکلدا ایک عرافہ دے کول گیا مکے والے سیانے انہیں آکھیا دی انج دے حالات نے یہ بیٹا ذبح کرنا چاہتا ہے تے سانو سمجھ نہیں آ رہے یہ طریقہ مناسب نہیں ہن عرافہ جڑی ہے انہیں ایک مشورہ دیتا انہیں آکھیا ایک پاسے 10 اونٹ
ایک پاسے عبداللہ دا نام لکھو دے دے جدے نام دا قرآن نکل آئے جے عبداللہ دا نام نکلے اگلے پھر 10 ہور ودا دیو 20 ہو جان گے پھر قرآن دازی کرو پھر عبداللہ دا نام نکلے پھر 10 ہور ودا دیو قرآن پاندے گئے 100 اونٹ بن گئے کہہ لگی اے اللہ دے راج زبا کر دیو تے جناب عبداللہ نو اس انداز نال ذبح ہون تو بچایا گیا اور اسی واسطے نبی علیہ السلام دے متعلق سیرت نگارہ نے کیا ہے آپ نے فرمایا میں 2 ذبیحہ باپاں دا بیٹا ہاں ایک کون نے اسماعیل علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام نے رب دی راج گلے تے چھری رکھ دیتی ہے کٹنا نہ کٹنا یہ تو وہ دی مرضی سی نا خلیل اللہ نے کمی نہیں رہن دیتی تے عبد المطلب نے بھی کمی رہن دیتی نہیں رب دیا مرضیاں بچانا سی رب نے اتھوں بچایا اللہ اسماعیل علیہ السلام دی قسمت اور خلیل اللہ دی چھری تھلیوں اسماعیل نو کیوں بچایا فرمایا میں اے دی نسل چو اے دی لڑی چو آمنہ دا لال پیدا کرنا سی آج عبداللہ نو بچایا فرمایا میں اے دی سنت چو اپنا پیارا نبی محمد مصطفیٰ پیدا کرنا ہے صلی اللہ علیہ وسلم رب دیا مرضیاں وقت آیا حالات بدلے نبوت اور رسالت دا اعلان فرمایا میں دی تفصیل فی الحال نہیں جانا چاہتا آئندہ خطبات جمعہ انشاءاللہ کوشش کراں گا حضور علیہ السلام نے اعلان نبوت فرمایا کچھ لوگاں نے گلاں بنائیاں انہاں آکھیا خود رو پودا اگ پہ اپنے آپ نو نبی کہن لگ پیا اور اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے نسب دے بارے جو خود ارشاد فرمایا ذرا نوٹ فرما لو اور زبان نبوت نو اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش فرما لو آمینہ دے لال علیہ السلام دا فرمانے گرامی حدیث پاک دے الفاظ نے وَأَنْ وَاسِلَةَ بْنِ الْأَسْقَعِ رضی اللہ تعالی عنہ قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول ان اللہ اصطفى کنانة من ولد اسماعیل واصطفى قریشا من کنانة واصطفى من قریش بنی ہاشم واصطفانی من بنی ہاشم اے مسلم شریف دی ترمذی شریف دی روایت ہے حضرت واصلہ بن اسقر رضی اللہ تعالیٰ عنہ راوی نے آندے نے میں اللہ دے پاک پیغمبر علیہ السلام کو لو سنیا آپ نے فرمایا ان اللہ اصطفیٰ کنانہ اللہ ذوالجلال نے کنانہ قبیلے نو چون لیا اولاد اسماعیل وچوں پھر اللہ نے چون لیا قریش نو کنانہ دے وچوں پھر چون لیا اللہ نے قریش وچوں بنی ہاشم تے ہاشم کون سی ہاشم کون سی آج تو اڑا نال نال امتحان بھی لئی جاؤں نا ہاشم نبی علیہ السلام دا پردادا سی عبد المطلب دادا تے ہاشم نبی علیہ السلام دا پردادا نبی علیہ السلام فرماندے نے قریش وچوں اللہ ذوالجلال نے بنی ہاشم نو چون لیا تے پھر سارے بنی ہاشم وچوں اللہ نے منو چون لیا رب العالمین نے منو چن لیا اے میرے آقا علیہ السلام دا فرمانے گرامی ہے تسی انج سمجھو سوکھے لفظ ہے کہ ساری دنیا مشرق تو مغرب شمال تو جنوب اللہ نے جنہ نظام کائنات دا بنایا اور ساری کائنات وچوں میرے رب نے
عرب دا انتخاب فرمایا تے سارے عرب وچوں اللہ نے مکے دا انتخاب فرمایا تے سارے مکے چوں اللہ نے آمنہ دی گود دا انتخاب فرمایا. ہون جے کوئی نبی علیہ السلام دی شان گستاخی دا ارتکاب کرے تے اے دے نالوں وڈی بدبختی تے بد نصیبی ہے ہی کوئی نہیں. اصل دے اندر اے جڑے مقتدر شخصیات جنہاں نو اسی دنیا دی نظر سمجھنے یا زبان چاہنے ہیں کہ بڑے سیاسی لوگ نے، اصل ذلت رسوائی دنیا دے اندر بھی تے آخرت واسطے بھی رب نے ذلت تے رسوائی انہاں دا مقدر بنا دیتی. اسلام تے اعتراض، اسلام دے خلاف سازشاں، لیکن انہوں پتہ نہیں کہ کائنات دے رب دا وعدہ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ الکافرون. فرمایا سا دین اسلام نو سارے ادیان تے غالب کر کے چھڈنا. ان لوگ حیران نے، اسلام دن بدن پھیل رہے ہیں. اے جڑا فرانس دا صدر نبی علیہ السلام دے خلاف بکواس جڑی کر رہے ہیں اور باقاعدہ سرکاری سطح تے نبی علیہ السلام دے توہین آمیز خاکے بنائے گئے، استغفر اللہ العیاذ باللہ. اصل دے اندر اے انہاں دا خوب سے باطن ظاہر ہو، حیران نے، پریشان نے، بن کی رہے ہیں. میں ایک کلپ سنے ہیں، ذاکر نائک اللہ دی عمر چ برکت فرمائے، انہیں آکھیا اصل وجہ ہے بے کہ فرانس دی ایک عورت سی نن، جویں ساڈیاں معلمات نو استانی کیا جاندا ہے، اسی طرح انہاں دے مذہب نن ایک بڑی باوقار، بڑی با عزت عورت نو سمجھا جاندا ہے. مالی دا علاقہ، اے عورت لوگاں دی خدمت کر رہی ہے، کھانا شانا مہیا کر رہی ہے. قسمت دی بات ہے مجاہدین نے اینو یرغمال بنا لیا، اپنی قید وچ لے لیا تے تقریباً 3.5 سال یا 4 سال بعد اس عورت نو رہائی ملی. تے جدو وہ واپس فرانس وچ آئی ہے نا، فرانس دا صدر او دے استقبال واسطے ایئرپورٹ تے گیا. اسی اندازہ کرو کہ جڑے لوگ اپنے مذہبی پیشواواں نو اس انداز نال عزت افزائی کرتے نے، اس عورت دے استقبال واسطے فرانس دا صدر ایئرپورٹ تے او دا استقبال کرنے واسطے گیا. تے حیران ادو ہو گیا کہ ننگے سر جان والی انہیں سکاف سر تے لیا، اگے بڑھیا استقبال واسطے، جہاز تو اتری استقبال واسطے اگے بڑھیا تے کہن لگی جناب گل ایوے ہن میں نن نہیں، ہن میں مریم بن گئی، ہن میں مریم بن گئی ہاں. تے گل سن لو میری، میں اسلام قبول کر لیا تے محمد دی تابعدار بن گئی. جھٹکا لگا اس بدبخت نو. انہاں آکھیا وہ جڑے ساڈے خاص لوگ نے وہ بھی اسلام قبول کرتے جا رہے ہیں اور انشاءاللہ اسلام غالب ہو گئی رہنا. انشاءاللہ کہو انشاءاللہ اسلام غالب ہو کے نا کسی دے حضور علیہ السلام دے خلاف زبان درازی کرنا، نبی دی شان فرق پہ جائے گا، حضور دی شان گھٹ جائے گی.
اتنا ہی ابھرے گا جتنا کہ دبا دیں گے. میرے آقا علیہ السلام فرماتے نے مینوں اللہ ذوالجلال نے چن لیا. بلکہ ایک اور دوسری روایت دے الفاظ بھی اپنے دل و دماغ دیا تختیاں تے منقش فرما لو. اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے. ابن عباس اس روایت دے راوی نے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے خلاف آپ دے نسب نامے دے متعلق کئیاں بدبختاں نے بکواس کیتی ہے تے حضور علیہ السلام تک کہ خبر پہنچی نا تے حدیث پاک دے الفاظ کی نے فقام النبی صلی اللہ علیہ وسلم علی المنبر. آمنہ دے لال علیہ السلام منبر تے کھڑے ہو گیا تے صحابہ دے نے انج نبی علیہ السلام نو اپنا نسب بیان کر دیا اسی کدی نہیں ویکھیا سنیا. اللہ دے نبی منبر تے تشریف لے آئے نے. فقالا من آنا, صحابہ بیٹھے نے, آپ فرماندے نے من آنا, دسو ہوئی میں کون ہاں. صحابہ دے نے انج اللہ دے نبی نے کدی گفتگو عام دن عام حالات نہیں سی فرمائی. من آنا, میں کون. صحابہ عرض کر دینے انت رسول اللہ, حضور تسی اللہ دے رسول ہو. نبی علیہ السلام فرما دینے وہ تے میں ہے ہی ہاں. من آنا, میں کون ہاں, آؤ میں توانو اپنی پہچان کراواں. آقا فرما دینے انا محمد بن عبداللہ. نبی اپنا نسب دسن لگے نے. بکواس کرنے والے اب بکواس کیتی, زبان درازی کیتی آپ دے نسب دے حوالے نہ. اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما دے معمولی گل نہیں دے. آپ فرما دے نے آدم علیہ السلام تو لے کے میرے باپ عبداللہ تک تے میری ماں آمنہ تک جنہ میرا نسب ہے, یعنی میرا باپ اگوں اودا باپ اگوں اودا باپ اگے اودا اس تو اگے اودا آدم علیہ السلام تک میری ماں اگوں اودی ماں اگوں اودی ماں حضرت ماں جی حوا تک. میرے آقا فرماندے نے میرے باپ دی لڑی چوں تے میری ماں دی لڑی چوں کسے نے زنا نہیں کیتا. اس گندے معاشرے دے اندر کہ جس معاشرے قدم قدم تے برائی دا ارتکاب تے قدم قدم تے جس معاشرے دے اندر اللہ دیاں نافرمانیاں عروج تے سن, میرے آقا فرماندے نے کہ میرے حسب نسب دے اندر کسے نے برائی نہیں کیتی, زنا نہیں کیتا. آپ فرماندے نے میں محمد, میرا باپ عبداللہ, میرا دادا عبد المطلب. تے سن لو ان اللہ خلق الخلق فجعلنی فی خیرہم ثم جعلہم فرقتین وجعلنی فی خیرہم فرقتین ثم جعلہم قبائل. آپ فرماندے نے سن لو عبداللہ میرا باپ, عبد المطلب میرا دادا. اللہ ذوالجلال نے مینوں بہترین تخلیق جو پیدا فرمایا. پوری دنیا دے دو فرقے کہہ لو, دو جماعتاں کہہ لو, اونا دوہاں فرقیاں جو عرب دا قبیلہ بہتر ہے. اللہ نے عرب وچ مینوں پیدا فرمایا. وجعلنی فی خیرہم قبیلۃ ثم جعلہم بیوتا فجعلنی فی خیرہم بیتا. اللہ ذوالجلال والاکرام نے مینوں سب تو اعلیٰ تے سب تو بہتر کرانے پیدا فرمایا ہے. قبیلہ بھی آلہ تے گھر والے بھی آلہ, قبیلہ بھی آلہ. جس گھر دے اندر مینوں پیدا فرمایا گھر بھی آلہ. یعنی پوری دنیا دی انسانیت دو حصیاں دے اندر جیڑا ایک حصہ وہ افضل ہے دوسرے نالوں, تے اس حصے چوں اگے خاندان تے نسل چل دی میرے آقا علیہ الصلوۃ والسلام تک پہنچی. آپ دا حسب بھی آلہ تے بولو نبی دا نسب بھی
حسب بھی آلہ، میرے مصطفیٰ علیہ السلام دا نسب بھی آلہ، ماں والوں بھی باپ والوں بھی رب العالمین نے میرے پاک پیغمبر علیہ السلام نو پاکیزہ پیدا فرمایا، عزت والا، احترام والا، ادب والا، ایسا عظیم بنایا۔ کیوں؟ اس واسطے کہ قیامت تک دے لوگاں نو اس مصطفیٰ دا غلام بنانا سی۔ اللہ کو دعا ہے اللہ سانو حضور علیہ السلام دی عظمت تے شان سمجھن دی توفیق عطا فرمائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخش۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔